کے درس سے سبق لیا ہوا ہے، اور پھر فقیروں کی گدڑی میں لال ہوتے ہیں، یہ بھی آپ نے سنا ہوگا، تو یہ بھی ایک ایسا موتی ہے، ایک ایسا لال ہے جس کی آواز، جس کا کلام، جس کی گرہ بندی بہت مشہور۔ محترم عزت مآب محمد عظمت علی صابری صاحب بسم اللہ کریں گے آپ اپنے حسین کلام سے قلوب و اذہان۔ حضرات میں تھوڑے جے وقت واسطے تواڈے سامنے حاضر خدمتاں، دعا ہے الہ العالمین تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر منظور فرمائے اور اس محفل نو ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ سارے احباب دے کے گزارش ہے کہ جھوم جھوم کے حضور دی ذات پاک تے اچھی آواز نال درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیکہ یا تیرے بوئے دیا یا رسول اللہ، تیرے بوئے دیا بے آسیانوں میرے مالک کا بڑا لجپالے تو چن فلک دا ویکھ کے چھپ جاوے، ایڈا سونیا بدر کمالے تو چنن کھیاں دا ٹھنڈک کال جے دی آس آسیاں دی ماں جمالے تو حدوں پار کوئی گل نہیں، کم از کم میں نہیں اس ماحول پہ پڑھ سکتا، میں معافی چاہنا، میری یہ مجبوری، میری اور کوئی ڈیمانڈ نہیں تواڈے نال۔ تسی مین آدمی نہیں سنو گے تو بچے تو نہیں سنو گے، اچھی بات ہے۔ حدوں پار گلزار سرکار دی گل بے مثل تے بے مثال تو کدی عربیہ سونیا تاجدارا، کدی عربیہ سونیا تاجدارا، اساول بھی نظر کرم کر خدا را، کدی عربیہ سونیا
ताजदारा असावल भी नजरे करम कर खुदारा। क्या कहना अरबिया अरबी ढोल ताई हालों सोने असी बेहाल हो गए। कदों खैर दीदार दा पावना है अर्जा करदियां नू किन्ने साल हो गए। अगे गैर मैनू ताने मार दे सन हुण ते अपने भी गैरां नाल हो गए। हुण ते करम सरदार ते या आका अर्जा करदियां दे चिट्टे वाल हो गए। कदी अरबिया सोनिया ताजदारा असावल भी नजरे करम कर खुदारा। कदी अरबिया सोनिया ताजदारा। माशाल्लाह बहुत अच्छा चला रहे। थोड़ा रिपीटर घटा दे सो शेर भी समझ आवे। सदका सिबतैन का मुझ पर भी करम है आका। आपका सग हूं पुराना शाह मक्की मदनी। कदी अरबिया सोनिया हसन हुसैन का सदका करम की एक नजर हुजूर अपनी खताओं पे शर्मसार हूं मैं। कदी अरबिया सोनिया ताजदारा असावल भी नजरे करम कर खुदारा। कदी अरबिया सोनिया ताजदारा। और वसा जा कदी आके दुखिया दे वेड़े। वसा जा कदी आके दुखिया दे वेड़े। हसीना दिशाही दिया शेर यारा। कदी अरबिया सोनिया ताजदार। क्या क्या आबिजा वल्लैद जुल्फा वालिया। हुण आबिजा आबिजा माज़ाग चश्मा वालिया। हुण आबिजा आजा नाका सवारा मदीने दिया। ओ जिद डाची दे कदमा तो वार देवां। आबिजा वल्लैन जुल्फा वालिया। हुण आ
بھی جا خواجہ فرید سرکار اس مقام سے لکھ دینے یا رسول اللہ میں تیری ڈاچی دے چمنیاں پیر وے مایا تیری ڈاچی دے چمنیاں پیر وے تیرے سر دی میں منگنیاں خیر وے آ بھی جا مازال چشمہ والیا ہن آ بھی جا جے قدم تینڈا پوے تاں وس پوے ساڈا بھی گھر سونے سونے نوری قدماں والیا ہن آ بھی جا ولین زلفاں والیا ہن آ بھی جا ہن آ بھی جا پنجابی دے دو اشعار عرض کر کے دو شعر علی کریم دی شان جو پڑھنے نے اس کے بعد انشاءاللہ اجازت ایک باری درود پاک پڑھو الصلوۃ والسلام علیکہ یا رسول اللہ نیند پیاری آوے درد مندانو یاد سجن دی ستیاں آن جگاوے او دل دھڑکے اتھرو ٹر پے ایک کس دا لباں تے نام آیا اور آیا اپنا آپ بھی یاد نہیں کی دساں کیڑا مقام آیا اور آیا اپنا آپ بھی یاد نہیں کوئی تدبیر کرو عمران بھائی کوئی تدبیر کرو وقت کو روکو یارو صبح دیکھی ہی نہیں شام ہوئی جاتی ہے کی دساں کیڑا مقام آیا میں دنیا ساری واری قربان کراں ایک وار پیار تھی آنکھ دے میں او میرا ادنا غلام آیا ایک وار پیار
اپنا غلام آیا گلزار قبر تے لکھ دینا ایک قبر ہجر دیاں ماریاں دی ایک قبر ہجر دیاں ماریاں دی او جے تیک اڈیکاں او مکیاں نہیں رہا تکدا عمر تمام آیا اور آیا اپنا آپ بے یاد نہیں کی دساں کیڑا مقام آیا بھئی یہ چرونڈ گلے عالم حضرات بھی بیٹھے نے عابد خیال بھائی بیٹھے نے سارے پڑھے لکھے لوگ بیٹھے ہو گل غلط کراں تو میری تائید نہیں کرنی اگر ٹھیک گل کراں تو پھر میری حمایت ضرور کرنی حضور دی حدیث پاک ہے جدا میں مولا او دا یہ پکی گل ہے یا میں کوئی بھرتی پہ کر دوں میں کہنا جی لوہے تے لکھ جدا میں مولا او دا علی مولا اور اللہ دی قسم حضور نے نہیں فرمایا جی میں تسی چرونڈڑے پہ دیو جدا میں مولا او دا انجی گل انج ہاتھ وچ ہاتھ دے کے فرمایا جدا میں مولا او دا جنہاں پاک کے ضرور میرے نال پڑھن جنہاں نہیں پاک انہاں دے اپنے نصیب جندہ لہم کا لہمی شانے او سونے مدنی دا فرمانے ساڈا تے ایمان علی مولا علی مولا سارے مل کے بولو علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا جیندی نظر کرم اکسیرے او مرحب نو دتا سونے چیرے ساڈا تے او پیرے علی مولا علی مولا علی مولا جیندا بیت اللہ وچ جمے کسیرا میسر کے دو سعادت بکعبہ ولادت بمسجد شہادت جیندا بیت اللہ وچ جمے او سارے ولیاں تے جیندا قدم میں رب دی قسم میں علی مولا علی مولا سارے مل کے بولو علی مولا علی مولا علی مولا علی باب مدینہ تل علم دائے عالم علی علوم سما دائے فاتح خیبر ہنین تے بدر دائے بدر کامل سپہرے سخا دائے وارث فقر سلوک عرفان دائے او کامل رہنما راہے خدا دائے کیا علی گلزار تے چلی مشکل او قبضہ مشکل تے مشکل کشاد آئے علی مولا علی مولا علی مولا علی مولا
بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو مائی پاک عرض کردیاں نے جی بسم تسی اللہ. حضور دی محفل وچ بیٹھے ہیں حضور علی کریم دے چہرے والوں ویکھدے ہو عابد بھائی آپ فرماندے نے تساں نہیں سنیا حضور فرمایا علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے. کیا بات کیا بات. علی پیر ساڈے سنیاں دے پیر نو اس واسطے حضور علی کریم دا ذکر کرن لگے سن جی پیار تو کم لینا چاہیے. میرا آخری منٹ ہے سارے پڑھو میرے نال مل کے علی مولا علی مولا او سنی تے تو ہونی ہے حدیث مصطفیٰ دی او علی والو ویکھنا عبادت خدا دی تک لیا کر تیرے دکھ مک جان گے تو علی علی کیتا کر او تینوں رنگ لگ جان گے بولو علی مولا اللہ علی مولا پیراں وچوں پیر میرا اکو پیر خیبری ایو نارا چشتیا تے ایو نارا قادری پنج نارے پنجتنی سوا لکھ نارا حیدری یا علی بولو علی مولا کیا بات ہے کیا ماشاء اللہ. محترم محمد عظمت علی یہ خوشبو والے بھائی جو ہیں یہ